DJ، DJ، جگت، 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 راج، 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 راج۔ دوہڑا سائیں۔ بئی دھکا دے کے سنگت دے عرشاں توں، توں جان کے ٹھلیا ای کوئی نہیں، توں جان کے ٹھلیا ای کوئی نہیں۔ منہ بھار وی ڈھہ کے نت رانا تیری سنگت توں ملیا ای کوئی نہیں۔ اور تیرے ورگا قاتل دنیا تے کہیں ہور نوں جھلیا ای کوئی نہیں۔ اور ربوں کوہندیاں ترس جناب نوں آیا، ابرار تاں ہلیا ای کوئی نہیں۔ دوہڑا سائیں۔ منجھوں تھکیا بار دا پنچھی ہم۔ سائیں، منجھوں تھکیا بار دا پنچھی ہم، سٹ جال پھہاونا ناہیا۔ سٹ جال پھہاونا ناہیا، دے لالچ پکدیاں فصلاں دا سد کول بہاونا ناہیا۔ تے میں وطن جناب دا چائی نہ ونجنا، چائی نہ ونجنا۔ ابرار چھڑاونا ناہیا۔ او چلو چوگا چگن نصیب وچ نہ، تاں وٹا مار اڈاونا ناہیا۔ دوہڑا جی۔ بئی ودا رسن دا نواں نواں ول سکھنا ہے، نواں نواں ول سکھنا ہے۔ ودا رسن دا نواں نواں ول سکھنا ہے۔ اجاں وقت ای نی کملے دے۔ او تینوں کی پتہ روندیاں دے لہہ ویندے نے ہر مومن دل اجڑے دے۔ تے جدوں توں ابرار منایا ای کوئی نہیں، منایا ای کوئی نہیں۔ تینوں کے احساس کسے دے، او پتہ لگیا سجن منیندیاں، باقی او جیڈے لگدے نیں زور تلے دے۔ مہربانی حضور جی۔ جی۔ جناب استاد محترم اسلم صاحب جی تے بھائی ساڈے اظہر مٹھو صاحب گلوکار ہن ساڈے، انہاں دا حکم ہے جی۔ بئی ودا رسن دا نواں نواں ول سکھنا ہے، نواں نواں ول سکھنا ہے۔ اجاں وقت ای نی کملے دے، تینوں کے پتہ روندیاں دے لہہ ویندے نے ہر مومن دل اجڑے دے۔ تے جدوں توں ابرار منایا ای کوئی نہیں، تینوں کے احساس کسے دے، او پتہ لگیا سجن منیندیاں، باقی جیڈے لگدے نے زور کلے دے۔ جی بھلا۔ جی۔ اک میرا دوہڑا ہے جی، بڑا مشہور جیہا جی۔ ہاں، او وی سنائینا جی۔ بئی سنگ اپنے سر پر اپنے ہوندے نا، اپنے ہوندے نے۔ دوئی دھاڑ والا کھاتا کوئی نوں۔ تینوں لگدا سمجھ کے لے لیا، ککھ جتنا ای جاتا کوئی نوں۔ میری من نہ من پر مکر تاں نہیں، جو ساتھوں ودھ جگ جاتا کوئی نوں۔ او تینوں ترائے واری دسیا ہے میں ابرار آں، مینوں اجن سنجاتا کوئی نوں۔ بالکل ڈوہڑا ڈبہ پیک جی، اپنے معمول دے خلاف، نہیں تے جیہڑی کار سٹیج تے ہوئی کھلی ہے نا۔ ڈوہڑا سائیں، بھئی چنگے سجن تاں تلی دا چھالا ہوندے۔ جناب دی نذر۔ چنگے سجن تاں تلی دا چھالا ہوندے، کج نوٹ کے یار رکھیویں۔ سائیں، چنگے سجن تاں تلی دا ہی چھالا ہوندے، کج نوٹ کے یار رکھیویں۔ ڈکھ ونجن تاں چر تائیں پیڑ جنائیندن، مڈھوں ڈکھن نہ مول دیویون۔ ڈکھ ونجن تاں چر تائیں پیڑ جنائیندن، مڈھوں ڈکھن نہ مول دیویون۔ تے لگدے پھلدار درخت ہوندے۔ سائیں، لگدے پھلدار درخت ہوندن، پھلدار درخت ہوندن۔ تے نیتاں نال ابرار وکھیویں، کیوں جو پھل کھادیاں جیندیاں تائیں نہیں مکدے، جڑاں وڈھ نہ یار چھڑیویں۔ جی جی، بسم اللہ مہر صاحب۔ جناب مہر ظفر عباس ثمر صاحب دا حکم ہے جی۔ بھئی میرا توں انسان مقدر ہوئیں تے میرے وسن دی صورت ہوئیں، اکھیاں دے سکدے مندر وچ کائی اوپری مورت ہوئیں۔ تے تینوں میں بندہ کدن بھلا سکنا، جو میرا راج امورت ہوئیں۔ او میری مردیاں تائیں میری اکھیاں دی ابرار ضرورت ہوئیں۔ آخری دوہڑا سائیں۔ دوہڑا انشاءاللہ جی چنگا ہوسی جی۔ کنڈا سجن نوں لگے تے دل نہ پھڑکے۔ کنڈا سجن نوں لگے تے دل نہ پھڑکے، عارضی پیار نہ ہووے۔ جبھ نال وراگ دا کی فائدہ جے دل اچ ہی ٹھار نہ ہووے۔ تے میری منت نوں من کے واپس آ ونج، جے تینوں اعتبار نہ ہووے۔ او جیہڑے دینہہ تیرا رو کے راہ نہ ویکھاں، او دینہہ ابرار نہ ہووے۔